محمد دے نال ہاں فرمائنے روز بکریاں چراون ویندا ہاں بکریاں رجا تے واپس آندا ہاں پیو ماں کھیر کڈیک ٹھر ٹھر ویندا ہاں اج جڑے ویلے اکتار بکریاں دی ولے ایندی گزر اتھوں تھئیے جتھا مدنی امت کتے نیر بیٹھے وہیں دن امت بیٹھے کریں دن مسلمانو جدہ مدنی دی مٹھی آواز عاشق دے کنے وچ پئیے عاشق دی تاں دل ٹھر گئیے اد یارو جاندے آواز اتنی مٹھا سے لگ دے ہو دل پر بھی کوئی خاص ہے ان چیتانی ہی محبوب دا چہرہ تک سانکائنا بے پاسے میں چھاتی بھی پیساں کائنا ہاں سونا چلو حضور دا چہرہ تا دیکھن ونیا محبوب کو دیکھن تا ونیا اے بکریاں جو ڈھیر سرا جارے کیڑے کرا پر اللہ کرے عشق لگ پوے ول رستے سارے دا چھڑے عشق آکھے مجھے نہ تھی اے ڈھینگر پن پہاڑ دے ارد گرد چمار واڑی چا بڑا ڈھاکئی نے کتے محبوب دا دیدار فرمائنے جدہ بکریاں ڈھکیں دے جدہ ہی غارچ قدم ٹکئیے دید مٹھے محمد دے چہرے تے پئیے عاشق دی دھار نکل گئے آدھے کریمہ اس طرف بھی اے رش کے مسیحا کرنا کہ تمہیں آتا ہے بیمار کا اچھا کرنا آدھے ماہی عرب دا مان سب دا بلال دے دہدہ بیٹھی صدیق دے دہدہ بیٹھی ایک واری میں دے بھی نگاہ پاچا میں کو بھی کلمہ پڑھا چا میں کو بلال دا سنگتی بڑھا چا محبوبہ میں کو بھی عاشقین دی صفحے چرلا چا فرمائنے حضور کلمہ پڑھائے سارا دی مدنی دا چہرہ تکیں دے بکریاں چرامانی بھول ویندے جدہ مغرب تھئیے حضور آڈر سنوائیے فرمائنے دیوانہ تیدہ پیوما بے قرار ہو سے انہیں کتے دی انتظار ہو سے یارا بنیے ہاں پیوما کنے کل ولا والمی مسلمانو ان مغرب دے بعد کتھاں بکریاں چراوے کتھاں وانیون دے ڈھے چگھا پاوے فرمائنے جیرے ویلے گھر گھرتے گے اما کھیر ڈوہن شروع تھئیے آدھیے جیکنو سیر ملدہا پاتے ون کھڑیے جیکنو پا ملدہا شارکتے ون کھڑیے آدھیے وہ گل مرے کتھاں رلیا رہ گئی کتھاں بھلیا رہ گئی روے سید سے علاوے نا والد کنو پکڑیں دے مار مار لہلیوان کریں دے آدھے والوی غفلت چوچن دی بھیسے والوی ہے رستے ویسے آدھے ہیرو ہوں میں بول نہ مڑسا تونے سر تھی ول سو ٹکڑے اور فرید نہیں کوئی حاجت یوں دیدار دے بکھڑے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ نبی سیندے رنگے ہوئے بیٹھے دا حضور دے عاشقے میں لیکن کچھ نعرے دا جواب دیتے ہوئے تے کچھ آجانی کنجوسی کی تھی بیٹھو میں بالکل مختصر ہنگا لیہا مکمل کریں دوں انشاءاللہ یہ 8 منٹ تہن لیکن یارو یاد رکھا کرو اساں اگر فلم تے بہوں تا 3 گھنٹے اساری آنکھ نہیں جھمک دی
جوئے تے بہو کھیل دے بے بیٹھن تے تار تے گناہگار ساں بیٹھے تھیں دو لیکن مسلمانوں جیملے حضور دے ذکر چمدو حضور سی فرمے دن ایک باری جے اگر سبحان اللہ کی تھی اللہ کریم تیرے نیوے گناہ معاف کر دے سے نیوے درجات بلند تھی وے سن نیوے نے کیا مل پمسنی کہ والا بیا کرم اے بھی فرمائنے ایک باری جو سبحان اللہ کروں اللہ تیرے واروں درخت بہشت اکلا چھوڑے ہون میں آدھا خدا دی قسم جے آج جالی گرمی برداشت کی تو اللہ نبی دے صدقے تے کوں حشر دی گرمی کنو بچا گھن سے میں بیٹھا آدھا جو یار سبحان اللہ جو 100 دفعہ تھے آنکھو کہ تو ہاڈا باغ لگا کھڑا ہوئے جنت تے بھلا جنہ باغ ہوئے ہوں کو ونجانے نہ یا کہنا صحیح آج جانی ڈھیلا تھی دلے میں بیٹھو رہا صحیح خدا دی قسم جے تیرا باغ ہو سے اللہ سے کہ سے مجھے نہ تھی دوزخ نہیں ونجنا باغ تیرے سانگے لگا کھڑے وانج میوے ہی کھا محمد دا دیداری فرما میرے مدنی کریم درنگے ہوئے ہون والد جتنی مرندہ بچہ محمد دے نارے دل ایک پہ مرندہ فرمائنے جیرے ویلے دوچھی دیوار رہیے اممہ بی بی وال کچھ تک ٹورتے گئیے مسلمانوں اممہ سمجھیں دی پئیے میرا پترا تیرا والد کاوڑیا کھڑے منت لامی مارا ول نا پیا کھامی میرا آکھیا من انگلی دے نیرے اسلونا جامی اممہ لکھ سبق پڑھایا جڑا روخ مٹھے محمد دا یاد آیا بھول گیا سارا پڑھایا وال بکریے کو ڈھک متنی دا سارا دی دیدار فرمایا فرمائنے دوچھے دیا جڑا بکریاں بکھائیں پہلے جکنو پا ملیا ہون شارہ کی نہیں لب دیا جکنو شارہ کو ملے کترا نہیں لبدا والد کو کعبہ رہیے وہ کل تے کو روکیا بھی ہم والوی میری گال نوی منی مار لہو لیوان کریں دے یہودی جو ہاں تورات دے منن والا ہاں تورات کو سر تے رکھیں دے قسم چیں دے آدھے گال سنوے جے فجری میں کی تو بکھا والیا مال میں وال تلوار چلے ساں تے کو ٹکڑے کرے ساں جیدہ کائنا چھوڑے ساں عاشق دل ویچا دے جند بیرے کروے ساں محمد دا دیدار کٹا میں چھوڑے ساں میرے مدنی کریم درنگے ہوئے فرمائنے جڑا تری جھیڑی بھارئیے اممہ بی بی روندی تے نالئیے آدھے میرا پترا پیو تیرا کاوڑیا کھڑے جے بکریاں بکھائیاں اور تلوار چلے سے تو مروے سے اثر لوے سوں میرا بچہ میری کو پترے نل ڈاٹھا پیار ہو دے جندے مر ونگن انہیں در روان نل وپار ہو دے میرا بچہ میرے اتے منت لامی ہوں گلی دے میرے اسلونا جامی اما لکھ سبق پڑھایا جدہ یاد مٹھا محمد آیا بھول گیا سارا پڑھایا وال بکری کو ڈھک مدنی دا دیدار وانے فرمایا تری جے دیہارے مغرب کو حضور فرمے دن بچہ ہون واپس والوان حاضر میں دا سونا کچھ تک گئے تے ولا حضور سے فرمائے بچہ ہون چھٹی کی دیئے ولا کے والی روتے آدھے ماہی رب دا مان سب دا ایک واری منت لاچا میں کو راجوی زیارت کراچا میری اکھنال اپنی اکھر لاچا والڈیکشن تے کو قسمت والے اسانا رہنے نائت بہنے حضور سینے لاتے فرمائنے عمر دراز ہوئی میرا بچہ نکڑی عمرے تیری کیوں ہی میں آدھا کھڑی رو دے آدھے محبوبہ جے تانی تے کنا ڈٹھا ہم روز بکریاں چڑے دا ہم شام کو رجاتے ویندہ ہم پیو ماں کو خوش ون کریں دا ہم سینتری جھاڑی ہارے جدہ دی آنکھ میں دی تیرے چہرے نال رلیج
گئی ہے قبلہ میری دل لٹیج گئی ہے میں بکریاں چراون ویندا ہم میں کتے دی سیک ستیں دی ہے مونج کھڑن نہ دے دی ہے تری جادی ہاڑی محبوبہ بکریاں بکھیاں ولوئی کھڑا میرا کریمہ لکھ لکھ مارا ابے جا پچئی کھڑا آجو کنو قسمہ چوئی کھڑا میرا ابا کوڑا کہنی تورات دی قسم چاہتی اسے آکھے جے بکریاں بکھیاں ہویاں میں تلوار چلے ساں تے کچھ جیدہ کہنا چھوڑے ساں حضور سینے نال لاتے فرمائنے وہ بکریاں ہی بکھیاں والے سوں تاتے کوئی مری جاندے سوں مدنی کریم دے رونجے ڈاڑھی مبارک پس گئی ہے فرمائنے یار تو تھیوں تیری محبت کا سبحان اللہ پر میری وجہ کنو بکریاں ترے دی کنو جو بکھین اوہے بکریاں دا میں کو دکھا میں خدا دی قسم جیرے ویلے حضور فرمے دن عاشقہ یاد رکھی جیرا متنی دی خاطر دکھ برداشت کرے دے مٹھا محمد ضرور ٹورتے بھاکل ون پہ فرمانے جو لیار میں کو بکریاں دکھا فرمانے جڑا واری تے گھنائی حضور سے دروازے دے بیٹھے عاشق وچ پہ گئے ہن ایک ایک بکری کڈھیں داویں دے لجپال مٹھا محمد ہاتھ رحمت دا پھرے داویں دے رنگ میں دا عرشے والا رب لے داویں دے فرمانے جیرے ویلے بکریاں ولاتے آئے اور والد تلوار چائی کھڑے ان دی اممہ کنو برتن چوئی کھڑے آدھیری قسمت کو ازما جے پترائی بکریاں رجا والکھیر گھنی نتائی ٹھائیں دی لاش تڑپ دی دیکھی اممہ رو رو جدہ نگاہ رلائیے ہر بکری دی تھن کنو مسلمانوں نہر وہندی آئیے جدہ اممہ کھیر ڈوہن شروع تھائیے سارے برتن ڈوہاوے موک گن کھیر ہونی وہتے دھرتی دے دھرک گن بی بی بیٹھیاں دیے تھیاں سر سبز فرید جا جھوکاں سہجو خون کی چائی سوکاں ننت نماوین کھیر مولا مان وسایا مسلمانوں جدہ بابا ڈٹھے کھیر تلوار بھوا سٹیس سینے نل لیندے آدھے وہ میڈا بچہ میڈے ڈر کنو کہیں دی رڑ چرائی کہیں دے دانے دے دے چپائی آدھے بابا نہ بھلی امتہ سمجھے کہیں دی رڑ میں چرایا یا کہیں دے دانے انہیں دے دے چپایا کائنا متا اپنے پیر دے ہاتھ پھرایا والدوں دا دے وہ بچہ کے تھے چھا پیر ہاتھ پھیرے تے بدل ونیے تقدیر آدھے آج رات موکل رے جدہ رب فجر انے سے اے نوکر تے کو پیر ملے سے جدہ سبیر تھئیے بھینی بھیرامے کو پیو ماں کو گھنتے ٹوریے مسلمانوں جدہ انہیں دی مدنی دے چہرے تے دی دھائی آنکھوں کفر دے ویلے وچ دھائی پیچھے جس میں دیکھے نین مت والے تیرے وہ مست بے خود ہو نہ کر تو کیا کرے ایک نظر جس پر پڑے وہ کہتا پھر لا الہ الا اللہ محمد الرسول اللہ مسلمانوں ریٹھے بنا ہاتھ نکڑی مرد بال لیکن حضور دا عشق کتنی ہاں جے ایک دفعہ جو حضور کو ڈٹھے سے آکے جان دے دے ساں ایمان کہنا دے ساں ایمیں علی سنجھے ملے حضور دا چہرہ دیکھن بے گئے فرمائنے میں آکھے ہونے عبادت جانے تے مصطفیٰ دی اطاعت جانے مصطفیٰ جانے تے خدا جانے اسا ہونے یار دی اطاعت بیٹھو علی سنجھے فرمائنے جرے ویلے سورج غروب تھے حضور
سے اٹھے نا فرمائے نے مٹھالی نماز پڑھی ہے جان دے تا پہلے بھی ہن اے تا ہنیا نا یار کو آزماون کیتے محبتی پہچان فرماون کیتے تے عاشقے کو ڈساون کیتے جو عاشقے جے بھی ہن جڑے عبادتی حضور دے نا تے گھول چھڑے دے حضرت علی سے کن پوچھے نے علی نماز پڑھی ہے سنا نماز تا کینویں پڑھی فرمائے نے اچھا دس آنکھیں دا قضا پڑھوا ماں آنکھیں دا ادا پڑھوا ماں علی سے ادھے ہاں سنا نوکر اپنا صدمہ میں تے نمازاں قضا کراؤ میرا سنا چلو میں قضا جو پڑھا تے قیامت علی دیہارے اللہ سے آنکھے جے جیرے ادا نماز پڑھانا لے وے تو ہاں اگلی صفت کھڑاؤ تے جیرے قضا پڑھانا لے وے پیچھی تے ول ونو ہاں سے پیچھوں جو قضا لیت کھڑا ہو سا سونا لگ سا ایمان اللہ کا علی تا ایک قضا نہ فرماوے تے علی دا مننا نالا جمعہ تے لنگھ نہ آوے بلا عشق دی سنانی تا فرماوے جو یار جے اگر ذات نال پیارے بلا ہوں دی سیرت نال پیار کیوں کری علی سیاں کے سونا پڑھوے نہیں تا ادا پڑھوا بی بی اسماء بنت امیس فرمین یہ حضوری میں ہاتھ چاہت دیا آنکھیں نے اللہم انہو کان فی طاعت کا و طاعت رسول کا فردد علیہ الشمس اے اللہ بے شک علی تیری تے تیرے یار دیتا تے چھا ہن منت لا چا سجھ واپس ولا چا اللہ صحیح فرمائے محبوبہ اشارہ فرما چا اے تکھڑی سے چھکتے واپس ولا چا پاک بی بی فرمائیں یہ قسم رب دی اکھیں نہیں سورج غروب تھی گیا حضور جو دعا فرمائیے یا اشارہ کیتے نے مغرب دا بڑھا سجا سر دے والے حضور سیدہ صحابہ کے وے سجا تے کجو اسا منت کیتے سے جو یار فجر ویلے حالی نہ نکل تھوڑی دیر اسا کو وضو کریں کو دیر تھی کھڑیے اسا فرض پڑھ کے نو فجر دے والا نکلی تا یا کہ میرا ٹھیکہ تھوڑا ہے اٹھو تے بھامے نہ اٹھو میں تا نکلنا ہے والا منت کیتے سے یار ڈھلی نا اسا ظہر دی نماز پڑھنی ہے تا یا کہ میرا کوئی ٹھیکہ ہے میں تا وجنے ہے کیتے والا منت کیتے سے زیادہ نہ ڈھلیاں سر دی نماز پڑھنی ہے تا یا کہ میں کوئی پابندہ کہیں دا میں تا سفر کرنا ہے اور اسا مغرب دا وضو کیتی بیٹھو تو والا سر دے والا ہی والا ہونڈا جو ویسے کے دے پر میں نے میں کنو نہ پوچھو والا علی کنو پوچھو جیتانی علی نماز مقامنی کائنی اسا اگی تے تیاری بناونی کائنی مسلمانو اللہ ایمیں سونے نبی سیندی اطاعت نصیب فرماوے حضور دی محبت نصیب فرماوے اساڑے بھرا مستری مشتاق احمد صاحب بڑی محبت دینال تہاں عاشقیں کو بھی سگے میں فقیر کو بھی سگے آکھیں نا یار آپ باقی دیہاڑے جو گاڑی کریں دو آج رزقی سونے دینا تے خرج کرے سو ذکری سارا مٹھے محمد دا کرے سو اللہ انہیں کو ہمیشہ سلامت رکھے اللہ کریم تہاں سارے بزرگیں دی نیگریں دی بچے دی تہاڑے گھر دے افرادیں دی اساڑے گھر دے افرادیں دی بچے دی اللہ سارے دی خیر فرماوے اللہ ملک صاحب کو بھی تندرستی عطا فرماوے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین انال دا ساتھی